نعرہ شہنشاہ عالی سرکار دا لائیے تے اگلی گل فیر شروع کرنے۔ پنجتنی 1.25 لکھ نعرہ حیدری۔ خیراں ہن شہنشاہ عالی سرکار شاد تے آباد رکھن۔ وسے ڈیرہ کھیڑا نگر آباد۔ حاضری سید فقیر دی، بابا جی سید یعقوب شاہ بادشاہ لجپال پیر دی۔ لینا دینا برات دا جگ، جیوندیاں دے میلے، دماں دا وساہ کوئی نہیں۔ تے ساڈی دعا ہے، اللہ دی ذات پاک اپنے ولیاں دا صدقہ، صدقہ محمد و آل محمد دا، جتنے وی اس محفل دے وچ آئے نے، مالک کائنات سب دیاں نیک تمنا پوریاں کرن، سب دے دکھ درد مصیبتاں پریشانیاں مالک کائنات دور فرمان۔ اور اگر کسے نوں اولاد دی تمنا ہے، کاروبار دی تمنا ہے، رشتیاں دی تمنا ہے، اللہ دی ذات پاک صدقہ محمد و آل محمد دا سب دیاں نیک تمنا پوریاں کرن۔ جیسے کہ تسی سندے رہندے ہو بادشاہاں دے، اوتھے وی ڈیوٹی سرکار دے قدماں چ ڈیوٹی کرنے آں، چنگل شریف وی اسے طرح ہی۔ تے تمام عارفانہ کلام ہے، سرکار دیاں نعتاں، قصیدے، کافیاں، بولیاں، دھمالاں، اور وقت دے نال ساڈے پنجاب the culture لوک داستاناں، جیہدا مقصد ہے لوک داستاناں، ساڈے پنجاب the culture اک جٹ میاں مرزا، سسی سوہنی ہیر کنگ جوڑی دے نال انشاءاللہ وقت نے اجازت دتی تے ضرور خدمت کراں گے۔ تے بادشاہ جی، تہاڈی اجازت دے نال، تہاڈیاں اجازتاں دے نال ہن شروع کریے آہستہ آہستہ۔ لو جی، اک زوردار نعرہ فیر، تے انشاءاللہ گلاں باتاں ہوندیاں رہن گیاں۔ پنجتنی 1.25 لکھ نعرہ حیدری۔ خیراں ہن۔ لو جناب، محفل دا آغاز کردے نے بھائی محمد ریاض صاحب۔ سرکار دا نعت اور قصیدہ انہاں کولوں سننے آں، فیر انشاءاللہ ملنگنی سرکار دی بادشاہاں دی ڈیوٹی وچ حاضر۔ تے وسے ویہڑا میرے سیداں لجپالاں دا، سید پیر یعقوب شاہ بادشاہ لجپال دا، سید پیر برکات شاہ بادشاہ لجپال دا، سید پیر حسنات شاہ بادشاہ لجپال دا، اور بابا جی عاطف شاہ بادشاہ، بابا جی لال شاہ بادشاہ۔ تے تسی بالخصوص گھر والیاں واسطے بات ہے کہ اسے طرح ہی سرکار دیاں محفلاں کرواندے رہو اور اللہ دے حضوروں اجر پاندے رہو۔ ایہہ سید فقیر دی محفل دو جہاناں وچ ایہہ کامیابی دا سبب ہے۔ تے گل صرف سمجھن تک ہے، جے سمجھ آ جاوے، جس طرح کہ سید پیر بلھے شاہ سرکار نے لکھیا نا کہ سمجھ لئیے تے رولا کی، سمجھ لئیے تے رولا کی، رام رحیم تے مولا کی۔ اے مالک کائنات ہی، اوہنوں جس طرح کر کے وی پکارو، پر اوہنوں اس طرح پکارنا چاہیدا کہ مالک وی خوش ہووے کہ مینوں کسے نے آواز ماری ہے۔ تے جے وچ وسیلہ محمد و آل محمد دا وچ وسیلہ رکھ کے پکاریے فیر تے فیر بات ہی ہور ہو جاندی ہے، فیر بات بن جاندی ہے۔ تے لو جناب، پہلاں بادشاہاں دی سلامی سازاں نال، اس توں بعد انشاءاللہ باقاعدہ محفل دا آغاز کرنے۔